آ گئے او تسیں؟ ہاں جی، آ گیا میں۔ ایہدے چ کیہڑی شے لبھ گئی تہانوں؟ 24 گھنٹے ایہدے چ ای وڑے رہندے او۔ 24 گھنٹے میرا گھر آ نا، میں ایہدے چ وڑیا رہنا واں۔ وڑ سکدا کہ پنجرا واں، میں کتا واں، وچ وڑ گیا واں؟ کیسی توں گلاں کرنی؟ باہروں آیا، تھکیا، میں ایتھے بہہ گیا۔ میں کیہا اندر جا کے وی تیری کچ کچ سننی اے تے اوہدے نالوں بہتر ایتھے بہہ جاں 10 منٹ۔ ذرا گیم اک کھیڈ لاں چھوٹی جیہی، کوئی میسج پڑھ لواں۔ ہمیشہ تتے توے تے بیٹھی ہونی اے توں، ہوا دے گھوڑے تے سوار ہونی اے توں۔ ہن گل کی ہوئی اے، اوہ دسو مینوں سرکار میری، کی چکر آ؟ کنی دیر ہو گئی آیاں نوں؟ آیاں نوں تے مینوں ہو گیا کوئی 55، 56 سال ہو گئے۔ دنیا تے ایں دی گل نہیں کرن ڈئی آ، گھر آیاں کنی دیر ہوئی؟ گھر آیاں وی 15 کو منٹ ہو گئے نیں۔ ساہ لے لیا نا؟ ساہ لے لیا وا؟ لے لیا وا، کیوں، ہن کی اے، بیٹھا ہویا واں۔ میں آ گیا نہیں، مینوں پچھدی آئے او، میں پانی تہانوں لیا کے پلا دیاں، کوئی چاہ پینی جے؟ ساہ لے لیا جے، ہن ساہ کڈھنا ای میرا، ساہ کڈھنا ای۔ نہیں تے باہروں کجھ کھا پی کے نہیں آئے؟ آندیاں تہانوں گھر چ ای ہر چیز تہانوں سجھدی، پانی وی پیاوے، روٹی وی کھواوے، چاہ وی بنا کے دیوے، باہر شیواں نہیں ملدیاں تہانوں؟ باہر کیوں نہیں، ملدیاں نیں۔ تے پی لینا سی باہروں، پانی پی لینا۔ سہیلیاں ملدیاں نیں۔ ہائے، کی ہن تینوں۔ ہائے ہائے، سہیلیاں دا ناں لیندے سار تے تسیں پھڑک ای جاندے او۔ سہیلیاں ملدیاں نیں، نہ پانی لبھدا، نہ کھان لئی کجھ لبھدا، بس سہیلیاں ملدیاں نیں۔ سہیلیاں، ہن توں سڑ پے، ہن تینوں اگ لگ گئی ہونی، ایہہ بونڈا سڑیا ہونا تیرا۔ سہیلیاں وی اسیں جیہڑا سکول فیلو دوست نیں، اوہناں نوں سہیلیاں کہنا۔ کوئی کڑی سہیلی ہووے، اوہ سہیلی تھوڑا ہوندی اے۔ آہ دوست نوں سہیلیاں کہنا، اوہناں نال گپ شپ لا۔ سمجھنی آں میں تہانوں۔ آہ صرف ناں دا ای اے، کلاس فیلو نوں سہیلی کہنے آں۔ ہاں ہاں، توں دوویں کم اپنے تسیں کر لیندے اکو گل چ۔ اکو گل چ۔ توں مینوں بڑا سمجھنی اے نا، میں الجبرا واں، جیہنوں سمجھ لینی توں۔ سمجھنی آں تے ایڈا وڈا کرتا، کھوا پیا کے تہانوں۔ وڈا، میں تیرا وڈا منڈا واں؟ کرا دتا وڈا، وڈا میری ماں نے مینوں کیتا۔ او ایویں نہ مینوں یار کلپایا کر، تیری مہربانی۔ کنے سال ہو گئے ویاہ نوں تہاڈے میرے؟ کنے سال ہو گئے؟ تیرا ہویا ویاہ؟ ہائے ہائے۔ میرے نال ہویا نا ویاہ؟ ہویا وا۔ تے تینوں نہیں گجنی اے توں، تیرے سر چ سٹ وجی اے کہ اٹ ڈگی اے؟ تینوں نہیں پتا کنے سال ہوئے نیں۔ میں اک مہینہ اتے تھلے یا اک سال اگے پچھے دسیا تے قیامت برپا توں کر دینی۔ آہو تے اینا مینوں پتا وا کہ میرے نالوں توں 4 سال وڈی اے، بس اینا مینوں پتا وا۔ کی آ؟ 4 سال توں میرے توں وڈی آ۔ اچھا، 55 سال دے تسیں، مینوں 60 سال دی کر دو تسیں۔ 4 سال وڈی آں۔ تسیں وڈے او میرے توں۔ میں تینوں کہیا وا؟ 11 سال، 12 سال، بلکہ زیادہ ای ہو گئے۔ اک گھٹ 60 دی آ، 4 سال وڈی میرے توں۔ ہائے اللہ، میں مر گئی۔ ہائے اللہ، میں دفنا دتی۔ کی ہو گیا تہانوں؟ کداں دیاں گلاں کردے او؟ ایہہ رشتے والے نے کہیا سی مینوں، تدے ایہہ گل یاد اے، اودوں توں ویکھ کے فوٹو میری کہی سی، ایہدے نال ای کرنا، بھاویں چھوٹا وا، بھاویں وڈا وا، میں ایہدے نال ای ویاہ کرنا۔ توں اودوں تے چھوٹا وڈا ویکھیا ای نہیں، فوراً فٹافٹ ویاہ کرن نوں ٹر پئی آ۔ تے ہن توں کہنی اے میں چھوٹی آں۔ بڈھی آں نا میں تہاڈی۔ مینوں چھوٹی نہیں لبھی، مینوں وڈی لبھی اے، 4 سال میرے توں توں۔ ہاں، لیکن میری قسمت ماڑی نا، مینوں چھوٹا لبھیا۔ تیری قسمت ماڑی، تیری قسمت ماڑی ہیگی اے۔ بیڑا غرق کر کے رکھتا توں میرا۔ آپے ای تسیں کہہ رہے او کہ میرے توں چھوٹا وا، تے قسمت ماڑی اے کہ چھوٹا لبھا۔ حالانکہ تیرا تے موج لگ گئی، 4 سال بچہ نہیں ہویا، توں مینوں ای بچہ سمجھ کے نال کھڈاندی وی تے رہی اے نا، جھولی چ پا، اوئے اوئے، گگا گگا۔ من گئے او نا؟ میں چھوٹا۔ من گئے او نا کہ میں وڈا کیتا تہانوں؟ مینوں نہیں، توں وڈا مینوں کھے نہ کیتا، ماں میری نے۔ کھوا پیا کے۔ ہاں۔ اچھا، ہن کھپا نہ مینوں، کم کی آ اوہ دس مینوں۔ ساہ لے لیا نا؟ ہن کی لواں فیر میں؟ ساہ تے لے لیا، ہن کی چڑھاواں ساہ تینوں؟ نہیں، میں کہیا جا چاہ بنا کے لیا میرے واسطے۔ بعد چوں پیاؤں گی۔ بعد چ نہیں، بعد چ میں جوس پینا وا۔ کی مطلب تہاڈے؟ میں بعد چ چاہ نہیں پینی، چاہ میں ہن پینی آ۔ نہیں، سارا کجھ بعد چوں، چاہ جوس بعد چوں، پہلے میرا کم کر کے آؤ۔ تیرا؟ ہویا نہیں۔ او کی تیرا کم کر کے آواں؟ وڑ جاؤ، وچ وڑ جاؤ ایہدے۔ کم کر کے آؤ، جاؤ میرا۔ او کی کم آ؟ جا کے کم کرنا کہ اندر جا کے تیرا کم کراں؟ کوئی بھانڈے بھونڈے دھون والے آ تے دس مینوں۔ نہیں، بھانڈے میں دھو لئے۔ تے فیر ہن کی کم اے؟ کھپا نہ، ہن میں گیم ذرا کھیڈن۔ میں بدتمیز نہیں کہ روز روز ہن تہاڈے کولوں ای دھواواں میں۔ کدی کدی آپ وی دھو لیندے۔ رمضان المبارک کا دن، فتح کا دن۔ آ یار، مینوں ہن ایہہ ویکھ لین دے ذرا، میں نا سننا چاہ۔ بعد چ ویکھنا نا، سن وی لیا کرو۔ اچھا، بولو۔ جاؤ کم کر کے آؤ۔ ہیں؟ کم کر کے آؤ۔ کم دسیں گی تے مینوں پتا لگ، یار کیوں کھپاؤن آ گئی میں؟ ہالی میں تینوں باہر ای چنگا ساں، میں باہر ایتھے بیٹھا ای تاں ہاں کہ توں مینوں کوئی گل ای نہ کریں۔ گل کی اے، بول۔ پیمپر لیاؤنے۔ ایڈا تے اپنا کوئی بچہ ای نہیں ہے، پیمپر لیانے۔ ہن پیمپر کنے لانے؟ کوئی بچہ پیمپر والا ہیگا وا اپنے گھر؟ سارے تے بچے وڈے نیں ہن، سارے سکول جاندے نیں، پڑھدے لکھدے پئے نیں، تے پیمپر لیانا تینوں لوڑ پئی؟ آیا میرا کل دا۔ ہیں؟ کل دا بھرا آیا میرا۔ تے میں کنے دناں بعد گھر آیا جی، جیہڑا مینوں نہیں پتا کل دا آیا وا۔ نہیں، اوہ اپنے بیڈروم چ سی، تہاڈے نال ملاقات نہیں ہوئی۔ اے اللہ۔ یا کون آیا؟ نالے تہانوں پتا اوہ لیٹ اٹھدا وا، تسی صبح چھیتی نکل جاندے او، تہاڈے نال کیویں ملاقات ہونی سی اوہدی؟ او چلو، کوئی ایڈا ضروری وی نہیں کہ میں مل لواں اوہدے نال۔ میرا اچھا جی، میرے رشتے داراں نوں تے ملنا تہاڈا ضروری ہی نہیں ہے نا؟ تہاڈے جنے وی رشتے دار آن تے میں سو سو بسم اللہ کراں، ہیں؟ میں اوہناں دیاں خدمتاں کراں۔ کرنی اے توں۔ ہاں، کرنی تے تہاڈا کوئی فرض نہیں۔ ایہہ گھر دی نونہہ اے توں۔ میرے گھر آندے پئے نیں، میں تینوں پیسے خرچہ دینا، توں کم کرنا نہیں، خدمت کرنی نہیں؟ نہیں تے میرے رشتے دار تہاڈے کچھ نہیں لگدے؟ میرے کی لگدے نیں؟ میرا بھرا تہاڈا کی لگدا؟ ککھ وی نہیں لگدا میرا۔ میرا بھرا تہاڈا ککھ وی نہیں لگدا؟ سالا۔ تاں فیر بھین دتی اوہنے مینوں۔ اوہدی میں کی عزت کراں؟ جیہنے بھین ای دے دتی، اوہدی عزت کی کراں؟ مینوں دس نا۔ تسی ایداں کہن ڈئے وی تسی تے کسے نوں دتیاں بھیناں، تسی وی تے دتیاں ای آ۔ میں تے کلا کلا واں، توں تے پاگل ہو جانی جدوں رولا پانی۔ کلا کلا کی مطلب؟ ہن میرے چاچے دیاں کڑیاں، مامے دیاں کڑیاں تے بھیناں ای ہوندیاں وا۔ اوہ ہوندیاں وا نا، اپنی تے نہیں نا دتی۔ اپنی تے نہیں نا دتی، ایہدا مطلب کہ تسی اوہناں نوں بھیناں نہیں سمجھدے۔ ہن اوہ سمجھنا واں، کیوں نہیں سمجھدا؟ سمجھدے ہو؟ لیکن فیصلے تے اوہناں نے کیتے نا، میں تے نہیں کیتے۔ تیرے بھرا نے تینوں مینوں دتا وا، تینوں پیش پایا میرے۔ بھین دتی اوہنے۔ کسے ہور دے پیش پا جاندے، تہاڈے ورگے بندے دے پیش نہ پاندے۔ ایویں مینوں میرے توں 4-5 سال چھوٹی لبھدی تے سکون ہو جانا سی مینوں۔ بار بار اس گل تے زور دئی جاندے ہو، 4-5 سال چھوٹی۔ زندگی گھٹ گئی میری اونی۔ زندگی گھٹ گئی۔ اتوں سالا آ گیا، کی کہندا وا اوہ؟ پیمپر لیانے اوہدے واسطے۔ اوئے، اوہ چنگا بھلا، اوہدے پیمپر کی کرنے آ؟ خدا دا ناں ای، کوئی عقلمندی والی گل کریا کر یار۔ ہیگا چنگا بھلا وا، پر دماغ اوہدا بچیاں والا ای آ۔ اوہ دماغی طور تے نہیں ودھیا، اونج اوہدا قد بت ودھ گیا وا۔ نہ توں دماغی طور تے ودھی ایں۔ میں کیوں نہیں ودھی؟ نہ اوہ ودھیا وا۔ تیری وی سوچ محدود آ، اوہدا وی اللہ دے حوالے آ، بیڑے غرق آ۔ صحیح کہندے ہو، نہ اوہنوں گھر بھیج۔ نہ اوہ دماغی طور تے ودھیا، نہ میں ودھی۔ تے جدوں ٹائم ہوندا، تہاڈے کول کیہڑا ودھ ہوندا؟ تسی وی تے۔ اچھا، ہن لیاندے ہو کہ نہیں؟ تینوں میں کنی واری کہیا کہ میرے نال نا گھر دے وچ کوئی ودھی ودھائی شے دا ذکر نہ کریا کر، ودھی ودھائی شے گھر چ رکھیا نہ کر۔ جیہڑا آوے اوہنوں دیا کر، فقیر نوں منگے دے، ایہناں نوں کماں نوں چھڈ دے۔ اوہنوں کتھے، اوہنوں بلا کتھے ای؟ ودھیاں شیواں میں گھر چ کدوں رکھنی آں؟ دے دینی آں۔ سالا وی کڈھ میرا۔ منٹ نہیں لگدا، فیر ودھ جاندیاں۔ سالا میں، میری گل سنو، پیمپر تے لیاؤ نا۔ اوہ پیمپر میں کاہدے واسطے لیاواں؟ پتا کی، اوہدا جیہڑا پہلے پیمپر لایا سی، اوہ گلا ہویا وا، تے اوہدے کول جدوں پیمپر گلا ہو جائے نا، فیر زیادہ ٹریا پھریا نہیں جاندا۔ اوداں تسی ملنا تے میں بلا لینی۔ مٹھو! او مینوں ایڈا شوق نہیں ہے مٹھو۔ ویکھ لو نا، فیر اس سائز دے پیمپر لیانا نا، سمجھیا کرو۔ مٹھو اوئے! او۔ آ جا، آ جا، آ جا میرا پت، ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ۔ السلام علیکم۔ اے لو جی، میں سمجھیا مٹھو صفائی والا آیا وا۔ کیہڑا مٹھو صفائی والا؟ اوہ اپنا آندا نہیں ہے۔ ہائے ہائے، تہانوں نہیں پتا تاں، اچھا، تہاڈا سالا وا اینی دیر توں تے تہانوں اکھاں چ پین ڈیا وا، ایہدا بیڑا غرق ہو جا، اکھاں چ ویلڈنگ کر پیندا وا۔ مسئلہ کی ہویا؟ ایہہ کیہڑا اورنج کلر دا وا جیہڑا تہاڈیاں اکھاں چ پین ڈیا وا؟ اوہ ویلڈنگ آ اوہ پیندا، اوہ بڑا ڈارک رنگ آ، ایہدا اکھاں چ پیندا۔ آ ہن کوئی مینج ہویا۔ او تینوں کوئی شرم حیا ہے وا؟ کی ہویا؟ پیمپر ہالی وی توں لانا، چنگا بھلا، مطلب کھوتے جیڈا وا توں، تے ہالی وی توں پیمپر لانا، تینوں شرم حیا کیوں نہیں آندی؟ تہانوں میرے مسئلے دا دکھ دا ہی نہیں پتا۔ مینوں نہیں پتا تیرے مسئلے دے دکھ دا۔ او بھیناں دے سامنے نہیں دسی دے ہوندے کتیا، تینوں ایہہ نہیں پتا مسئلے دکھ، حکیم نوں دس جا کے۔ اچھا، اوہ وچارا ہن کیہنوں دسے؟ ماں ہوندی آ یا ماں توں بعد وڈی بھین ہوندی آ، اوہدے نال بندہ دکھ سکھ کر سکدا۔ ہن تیرے نال کی ایہنے دکھ سکھ کیتا وا مینوں ایہہ دس۔ ہن مطلب پیمپر لاندا وا، ایہدے چ کیہڑا دکھ، کی گل، پیشاب نہیں آؤندا؟ آؤندا تے رکدا نہیں۔ میں لیکن بار بار ہوندا۔ تے آن دے، توں شوگر ٹیسٹ کرا سالیا۔ شوگر کنی؟ پتا نہیں کڈا پکا تیری ماں نے رنگ جمیا، مینوں سمجھ نہیں آندی۔ بڑے دانے بھناؤن جاندی سی جدوں ایہہ ہون والا سی، یا بھٹھے چ جاندی رہی اے، بھٹھے چ سٹدی سی کولا۔ اچھا، ایہدا رنگ صحیح وی ہوندا نا تے تسی ایداں ہی کہنا سی۔ میں کیوں؟ کیونکہ میرے رشتے دار تے تہانوں لگدے ہی برے آ۔ تینوں میں کنا کو بھیڑا کہیا؟ تینوں میں کنوں کالی کہیا وا؟ تینوں میں صرف اینا ہی کہنا، توں میرے توں 4 سال وڈی۔ ہاں، فیر ویکھ لو۔ نہیں، اوہ تے توں ہیگی آ، اوہدے تے کوئی حد کوئی نہ کوئی برائی کڈھنی ہوندی تسی۔ آ ویکھ میری گل سن، ایہہ اکھ چکنی 2 سال تے ایہہ اکھ 2 سال۔ 4 سال، 2-2 سال دی تیری اکھ آ۔ باجی نال تہانوں پیار آئی ہوندا، ساڑے نال نہیں پیار ہوندا؟ او تیرے نال پیار کر کے میں الٹیاں کرنیاں نیں بعد وچوں، جیہدا پیمپر بھریا رہندا 24 گھنٹے۔ تسیں، میں آپے سدھیاں کر لوں گی، تسیں الٹیاں کر لو۔ اینا کرو پیار۔ میں پیار پیور میرے کول نہیں ہوندا، تیرے حصے دا میں کسے نوں نہیں دے سکدا پیار۔ باجی، تسیں تاں کہندے سو، آ جا، آ جا۔ تسیں نا بڑیاں عجیب جیہاں گلاں بعض اوقات کردے ہو، ہیں؟ میں تے تینوں ہن بچہ وا، بچے سامنے نہیں ایداں دیاں گلاں۔ ایہہ بچہ وا؟ ہاں تاں بچہ ہی آ۔ اوئے یار، میری گل سن، توں میں ایہنوں ڈاکٹر تے وکھاواں، ایڈا وڈا ہو گیا، ایہنوں کوئی شربت شربت لے کے دے، ایہنوں کوئی دوائی لکھا، بستر تے پیشاب نہیں کرے گا۔ ایڈے وڈا بندہ پیشاب بستر تے کردا، پیمپر لا لا کے بیڑا غرق ہو جاندا۔ ستے پئے نکل ہی جاندا۔ ہیں؟ ستے پئے نکل ہی جاندا۔ ستے پئے تیری بھین نہ نکلی، ایہہ کیوں نکل جاندا؟ ایہہ کی کہیا تسیں؟ میرا مطلب ایہہ گل دا کی مقصد؟ 4 سال جو وڈی ہوئی توں، ایہناں نے انتظار کر لیا، تینوں بھا بھا کے اوور ایج کر لیا، ایکسپائر ڈیٹ تے توں آ چلی سیں، جے میں نہ لبھدا تے۔ ویکھ لو فیر ہن تسیں۔ تے او باجی کہندے سن کوئی بندہ اچھا لبھو گا تے فیر ہی کراں گے نا۔ ہاں، ویکھ نا، ایہناں دے نال دا کوئی چنگا ہے بندہ؟ ایہہ جانا ہنے لیا کے دینے ایہناں نے پیمپر۔ میں تینوں ہانڈی نہیں لیا کے دینی جیہڑی توں پکانی اے ایہدے واسطے، پیمپر تے بڑی دور دی گل۔ توں پیمپر تینوں میں لیا دینا نا، توں چاہ چ ڈبو ڈبو کے کھا لے۔ نرم غذا کھائیں گا تے گھٹ توں جاؤ۔ میرے دنداں دا مسئلہ وا۔ دنداں دا نہیں، تیرے پیٹ دا مسئلہ وا۔ اچھا، میری گل سنو۔ ہاں۔ ہانڈی نوں چھڈو، اسیں نا KFC منگا لاں گے۔ میں نہیں جے جانا، میں تہانوں کہہ تا، دوویں بھین بھرا سیانی ہتھیں جاؤ، نکلو تے اپنا پیمپر لے آؤ۔ نہیں، میں ہن پیمپر لیندی چنگی لگوں گی؟ اوہنوں لاؤندی چنگی لگنی اے۔ میں تاں لاؤنا ہی نہیں۔ ہاں، تسیں لاؤنا۔ میں دھکے نال لاؤنا؟ آ تے ہور؟ او میں اپنے بچیاں نوں اج تک پیمپر نہیں لایا تے میں ایہنوں پیمپر لاؤنا؟ تیرا دماغ ٹھیک اے؟ ایہدی ماں دے حوالے کر کے آ، ایہدے پیو دے، اوہ لان ایہنوں۔ باجی، تسیں تاں کہندے سی بھین بڑے اچھے، ہن پیمپر وی نہیں لاؤن ڈئے۔ او چپ کر، او میرے کول مار نہ کھا لئیں۔ توں تے نین پرین تیرے سلامت آ تے پیمپر لانا جیویں تینوں فالج ہویا دا۔ میری گل سنو، ہن چنگا تے نہیں نا لگو گا، اوہ وڈا ہو گیا۔ نکا نیانا ہوندا سی اودوں میں ہی لانی سی۔ ہن اوہ وڈا ہو گیا، ہن شرم آؤندی مینوں۔ میں نہیں۔ بندیاں دے کم بندے کردے ہندے۔ میں نہیں کرنا، ہاں۔ ایہہ ماڑا جیہا سونگھو تے سہی۔ او پراں دفع ہو جا، میں تیرے ایتھوں، لے جا ایہنوں، لے جا، لے جا۔ میری گل۔ میں۔